بسم اللہ الرحمن الرحیم فَيَقْتُلْ أَوْ يَغْلِبْ فَسَوْفَ نُؤْتِهِ أَجْرًا عَظِيمًا۔ اللہ رب العالمین دی مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد انگن درود و سلام دے لائق امام الانبیاء محبوب کبریاء حبیب خدا امیر المجاہدین سید الاولین والآخرین امام کائنات امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اتے لاکھوں کروڑوں درود و سلام ہون کہہ دو آمین۔ انشاءاللہ جو میں تسا احباب دے سامنے اج دے خطبہ جمعہ دے اندر بیان کرنا چاہنا کون سن عظیم لوگ جو اللہ دی راہ واسطے نکل پہ، کون سن عظیم لوگ جو ظلم دے خلاف اپنی جاناں دا نذرانہ دین واسطے اللہ دی رضا واسطے جو مکیوں نکلے، کون سن عظیم لوگ جو ظلم دی جنگ نو ظلم دے ہمدیریاں نو مٹانے واسطے مدینیوں باہر نکل پہ، او سن پیغمبر علیہ السلام دے سچے جاہباز، پیغمبر دے سچے صحابہ جنہاں نے اللہ دی راہ دے اندر دشمنان اسلام دا مقابلہ کیتا۔ اگر اللہ ذوالجلال دے ہونا وفادارانو نماز دے لحاظ نال دیکھیا جائے، ساری کائنات نالو ہونا دی عبادات اللہ، اگر اللہ دے قرآن نو پڑھ دیا ہونا پیغمبر دے یارانو ویکھیا جائے، ساری کائنات دے قاریہ نالو حالہ تلاوت کرنے والے، اگر ہونا پیغمبر دے صحابات نو ویکھیا جائے، ساری کائنات دے ایمان نالو ہونا دا ایمان حالہ نظر آئے گا، اگر ہونا دا جہاد ویکھیا جائے، کائنات دے نوجواناں دے جہاد نالو حالہ نظر آئے گا۔ کدرے او ظلم دے خلاف اللہ دی رام در نکل دیا نظر آئے، کدرے میں ویکھیا ایک رات دا دل ہے لیکن اللہ ذوالجلال دے دین اسلام دی خاطر نکل دیا نظر آئے، کدرے میں ویکھا جوان نے اللہ دی راہ دے اندر اپنیاں جوانیاں لٹام دے نظر آئے، کدرے میں ویکھا لال چٹیاں داریاں خون دے نال رنگیاں میدان اندر نظر آئیا، کدرے میں ویکھا ہونا دے ہاتھ بدن نالو جدا نظر آئے، کدرے میں ویکھا ہونا دا کلیجہ اسلام دی خاطر کٹ دیتا گیا، کدرے میں ویکھا ہونا نبی دے یاران دیا لگتا نو بدن تو جدا کر دیتا گیا۔ کعبہ دے رب دی قسمیں او سن سچے وفادار جو دین اسلام دی خاطر اپنی جانا دا نظرانہ دے کے دشمنان اسلام دی خاطر دشمنان اسلام دا مقابلہ کر دیا
اللہ دے اسلام نو فتح کر دیا اسلام دے جھنڈے گڈ دیا اپنی جانا دا نظرانہ دے کے چلے گئے انہاں تے رب راضی ہو گیا وہ جدوں نکلے ظلم دا ہمدیرا ختم ہو گیا جدوں نبی دے یار نکلے شرک دا ہمدیرا ختم ہو گیا جدوں نبی دے یار نکلے کفر دیا کالیاں رابطہ ختم ہویا نظر آیا آج فلسطین دے اوپر فلسطین دے اندر اسرائیل مسلمانوں دے اوپر ظلم دے پہاڑ ڈھامدہ نظر آ رہے ہیں خوابہ دے رب دی قسمیں اگر ایک عورت دا دوپٹہ سر دے اوپر اتر گیا میرے مصطفیٰ نے فرمایا حی علی الجہاد اس یہودی دے خلاف اعلان جہاد کیتا جن ایک مسلمان دی عورت دا سر تو دوپٹہ اتاریا خوابہ دے رب دی قسمیں فلسطین اندر مسلمان دی بیٹی دے سر تو دوپٹہ ہی نہیں اتریا بلکہ حاملہ عورتاں دے پیٹ پھاڑ دیتے گئے بمباب دے ذریعے بڑے بڑے بچیاں نو یتیم کر دیتا گیا ہسپتالاں دے اندر بم گرائے گئے امت مسلمہ اجے بیدار نہ ہوئی پاکستان دے حکمران اجے بیدار نہ ہوئے سعودیہ عرب دے حکمران بیدار نہ ہوئے کوئی اپنے بیانات دے ذریعے محبت دا اظہار کر رہا ہے کعبہ دے رب دی قسمیں تیرے بیان دے اوپر اللہ راضی نہیں ہوئے گا اگر خالی بیان چھوڑ دینے وجہ نال میڈیا دے اوپر اپنا کلپ دینا اللہ ذوالجلال دی قسمیں رب راضی نہیں ہوئے گا 4000 شہداء دے لاشے مسلمان دے گرائے گئے اجے کعبہ دے رب دی قسمیں مسلمان بیدار نہ ہویا مسجد اقصی دے اوپر اللہ دی قسمیں یہودیاں نے قبضہ کیتا اجے بیدار نہ ہویا او زم سے ہاپا جو اللہ دی رام در نکلے کدرے 22.5 لاکھ مربع میل دا حکمران عمر نظر آیا 64 لاکھ مربع میل دا حکمران میرے معاویہ نظر آیا جدو جہاز کائنات اندر موجود نہیں جدو جنگی تیارے موجود نہیں پر بابدہ امام جنگی تیاریاں نالو بڑھ کے ہے صحابہ دا تقوی مزالہ نالو بڑھ کے ہے اللہ نے فرمایا او نبی دے یارو جدھر جاؤ گے میں شانہ عطا کرانگا جس میدان جاؤ گے فتح عطا کرانگا او کامیاب ہوگے کامران ہوگے عزتہ پاگے شان پاگے مرتبہ پاگے بلندیاں پاگے ہونا دا ایمان پختہ ہوئے ہاں میں اب جدے خطبہ جمعہ دا خلاصہ بیان کرانگا مرتے بستر تے بھی جانا ہوئے مرتے اللہ دی قسمیں بیماری نل بھی جانا ہے اور موت دا کیا کہنا جو اللہ دی رام در جانا دے گے میرے مصطفیٰ دے جہبار کون سن پیغمبر دے وفادار حامنام دے لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ پاک نے اس قرآن نازل فرمایا سونیا محبوبہ کائنات دے لوکانو کہہ دونا جنہاں نے اپنے دل دے اندر انہا یہود و نصارہ دا اپنے دل چ ڈر بٹھا لے آوے کوئی اللہ ذوالجلال دی قسمیں امریکہ دا ڈر لے کے بہ گیا کوئی اسرائیل دا ڈر لے کے بہ گیا اللہ فرمان دینے کم میرا فیات کلیلت غلبت فیات کثیرت بإذن اللہ وہ اللہ دی ذات و ذات ہے جیڑی بڑے بڑے لشکران تے تین
313 نو 1000 دے لشکر تے غالب کر دین والی اللہ ذوالجلال دی ذات نظر آ رہی ہے کعبہ دے رب دی قسم ابراہیم علیہ السلام کلے نظر آ رہے نے نمرود دیاں فوجاں نے بڑا بادشاہ طاقتور ہے ہر چیز دیاں طاقتاں نے او ابراہیم علیہ السلام نے 40 دن حق اندر رہ کے بھی ابراہیم کلا ہو کے ڈاواں ڈول نہیں ہویا اللہ دا نبی پیارا گھبرایا نہیں جے بادشاہاں کولو اور دنیا دے ظالم مشرکاں دے کولو میرا نبی موسیٰ بھی کلا ہو کے نہ نمرود دے کولو ڈرے آوے نہ فرعون دے کولو اللہ پاک نے اپنے نبی ابراہیم نو غالب نمرود تے کیتا وے اپنے پیارے موسیٰ نو غالب فرعون تے کیتا وے او حکمرانو کرسیاں دا نشہ لگ اللہ ذوالجلال دے دین واسطے آوازاں نہیں بلند کر دے او سب نبی دے یار جنہاں نے کرسیاں دا نشہ نہیں بلکہ سلام دا نشہ لے کے اللہ دی راہ دے اندر اپنی جانا دیتیاں نے پھر انہاں دا خون رنگ لے آیا پھر انہاں دے خون دی وجہ نال آج 5 وقت مسجد دے مناریاں دے اندرو اذاناں پیاں گونج دیاں نے خطبات جمعہ ہو رہے نے صحابہ دے خون دیا رنگ دی وجہ دے نال اللہ پاک دی قسم میں کیری گل کرا اے بیت المقدس انہا یہودیاں دے ابا و جداد نے بیت المقدس دے قبضہ کیتا وے میرا کلہ عمر نکلے آوے اللہ پاک نے عمر دے غبتو بیت المقدس نو آزاد کروایا اور عمر امنا یہودیاں دا مقابلہ کلے کر کے میرا عمر نہیں ڈریا آج اللہ دی قسم کیسے مسلمان نے امریکن دا ڈر لے کے بے گئے فلسطین دے اوپر ماما جانا دے رہیا نے بچے قربان کروا رہیا نے دین اسلام دی خاطر کون سن میرے مصطفیٰ دے صحابہ حامین عبداللال جناب محمد صلی اللہ علیہ وسلم حق علیہ السلام نے رات نو بلایا وے قربان ہون والے میرے مصطفیٰ دے صحابہ نظر آن گے میرے پیغمبر نے دن ویلے بلایا وے بیویاں چھڑ کے آن والے میرے مصطفیٰ دے یار نے ایک دن دا منظر ہے حق علیہ السلام نے آوازہ ماریا نے حیّ علی الجہاد رائع زاوے میرے مصطفیٰ نے فرمایا میدان جنگ دے اندر اللہ نے شرطہ 2 رکھیا میں یہاں تے لردیا اللہ دی راہ دے اندر شہید ہو جاندہ یہاں تے لردیا غازی بن جاندہ وے اللہ پاک نے میدان اندر شرطہ 2 رکھیا میں یا قتل کیتا گیا یا غازی بن گیا اللہ فرماندے نے او میدان اندر آن والیا ہے نہ سمجھی خالد بن ولید ساری زندگی میدانہ چو گزار کے بستر تے موت پان والیا ہے نہ سمجھی میرے نبی دیا یارا حساب تیرا مرتبہ انہا شہداء دے لیول نہیں کیتا انہا شہداء دے برابر نہیں کیتا اسمانہ تو آواز آ رہی ہے اللہ فرمان دینے فَيَقْتُلْ اَوْ يَغْلِبْ اگر لردیا اللہ ذوالجلال دی رام در شہید ہو جاوے فَيَقْتُلْ اللہ فرمان دینے لردیا اگر بدن دے اندرو خون دیا تیریاں نکلان اللہ فرمان دینے یا خالد پہ آ رہا ساری زندگی میدانانو سجان والے او یا غلب غازی بن کے فتح دا چنڈا لہرا کے آن والے سونے
اللہ فرماندے نے او یا غلب یا غازی بن کے آیا وے فسوف نوتہی اجرا عظیما شرطہ دو انہیں تے دوان دے اندر اللہ فرماندے نے اسا انعام دے بدلے ان اللہ حشترا من المومنین انفسهم و اموالهم بان لهم الجنہ اللہ فرماندے نے شرطہ دو انہیں حسن دوان دے بدلے جنت نو رکھے آوے میں صدقے تے قربان جاواں ایک دن دا منظر میرے پیغمبر دے کول آن والا آیا وے آکے آمدہ اللہ دے نبی جی میں اپنی بیٹی دا نکاح تو اڈے نال کرنا چاہنا وا آقا خاموش نے پھر آمدہ سونیا محبوبہ میں اپنی بیٹی دا نکاح تو اڈے نال کرنا چاہنا وا پھر میرے آقا خاموش نے تیجی وار بولیا آقا فرماندے نے ساتھیا میں اللہ دے حکم تو بغیر کسی چیز دا انتخاب نہیں کردہ اللہ دی اجازت تو بغیر میں محمد رابطہ بھی نہیں کردہ صلی اللہ علیہ وسلم آقا دے کول بڑے بڑے ہونٹ والا کالا جیا رنگ دا صحابی ہے جدا نام جلابی میں ہمدہ محبوبہ اگر تسا شادی نہیں کرنے میں جلابی بہازرہ وہ ساتھی چلا گیا وے آقا فرمان دینے جا جلابی چلا جا جا کے او دے کر جا کے او دی بیٹی دے رشتہ دا مطالبہ کر لینا حضرت جلابی فرمان دینے میں جا کر دستک دے ناوا اندروں باپ آیا وے میں آیا ناوا میں نو جگام دے پیر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بھیجے آوے آقا فرماندے نے جا جلابی بجا کے بیٹی دا رشتہ لے لینا بندہ آمدان والے ہاں تیرا آنا تے مبارک ہوئے لیکن میری ایک بیٹی ہے تیرے نالوں کئی گناہ خوبصورت ہے میں اپنی بیٹی دا رشتہ تینوں نہیں دینا ہم درو بچے دے ماں بول کے ہم دیئے آن والے ہاں تیرا رنگ بڑا کالا ہے تیرے ہونٹ بڑے بڑے موٹے نے آن والا آمدہ بی بی میں آپ نہیں آیا میں نو پیغمبر نے بھیجے آوے زبان غان لال ہم درو بیٹی بول کے ہم دیئے باپ جواب دینا رہے آوے بیٹی ہم دی ابا جان جی انہا قدمانو روک لو آنا ویکھو آن والے دا رنگ کالا وے بلکہ آپ تے ویکھو نا کلن والا کملی والا وے میرے پیغمبر نے کلے آوے میری لکھان جانا گون میں اپنے نبی دے نام تو حکم تو قربان کر دوا میرے نبی نے فرمایا میرے نبی نے کلے آوے جلابی بنو کے آ گیا تیرا آنا مبارک ہوئے حضا پیغمبر دے کہنے تھے اپنی بیٹی دا رشتہ دے چھڑے آوے امام کائنات دے کول حضرت جلابیب رضی اللہ تعالی عنہ تشریف لے کے آئے نے آگے ہم دن اللہ دے نبی جی میں جا کے مطالبہ کرنا وا انہاں نے رشتہ دے چھڑے آوے سونیا محبوبہ میرے کولو مالو دولت نہیں آقا فرمان دینے میرے یارو چندہ جمع کرونا میرے جلابیب دی شادی واسے چندہ جمع کیتا گیا وے اللہ ذوالجلال دیا مرضیاں نے ادھروں آوازہ لان والے نے آوازہ لا دیتا وے جلابیب نے چندہ کٹھا کرم تو بعد انج بیزارم درگے نے اپنا مال خریدن واسے جہیز لین واسے آوازہ پہنچ دیا نے جلابیب پیارے آپ
جس چندے نو جمع کیتا ہے اج دنیا دیا جائیداداں لے کے جلابیب اپنا جہیز خریدن آیا ہے اور جلابیب ادھر جہاد دا اعلان ہو گیا وے میرے نبی دے یار نے انہاں پیسیاں دے وچوں ایک گھوڑا لیا ہے حضرت جلابیب نے ایک تلوار لئی میدان جنگ دا سامان لیا ہے میرے پیغمبر دے کول آ گئے نے میدان جنگ دے اندر حضرت جلابی پہنچ دینے اسلام دا چنڈا پکڑے ہے لردے آ جلابیب دشمنان اسلام دا وار چل داوے تیراب دے اندر جامع شہادت پا جام دینے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون وَلَا تَقُولُوا لَمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ اللہ دے نبی ہم جنگ تو بعد سارے آندی اللہ شانت میرا نبی چل دیا حضرت جلابیب دے لاشتے آئے نے ویکھے آوے آقا نے ہم جو اٹھا لے آوے اپنے گوڑے ہم دے اوپر حضرت جلابیب دا لاشا رکھے ہیں تے نال اللہ وال چہرہ چک لے ہیں آقا فرماندے نے اللہ میں جلابیب نے اپنی اب جوانی تے اپنی بیغم نو ترجیح ہون والی بیغم نو ترجیح میرے جلاب نے نہیں دیتے اے اللہ تیرے دین اسلام دی خاطر آج کٹ گیا وے اللہ میں اپنی گود اندر اٹھا کے آنا اللہ میں دیتے فرشاں تے راضی تو ارشاں دے میرے پیارے تے راضی ہو جا اے اللہ میں فرش تے راضی آ اللہ تو عرشاں تے راضی ہو جا حضرت جلاب دے میرے پیغمبر نے فرمایا اے اللہ میں راضی آ اللہ تو بھی راضی ہو جا امام کائنات نے ہونا دیا خون وے کے ہونا دیا شہادتاں وے کے فرمایا اے اللہ میں فرشاں تے راضی آ عرشاں تے راضی ہو جا کون سن پیغمبر دے صحابہ کعبہ دے رب دی قسم جنات فرشات میرا مصطفیٰ ہے میں راضی نہ ہویا اجے شادی دا وقت ہے شادی نو ترجیح نہ دوے اللہ دی راہ دے اندر آکے جلابیب نے اپنی جام دا نظرانہ دے کے 72 حورام دا دلہا بن گیا اللہ فرماندے نے اگر دنیا تے ایک حور چھڑ کے دنیا تے ایک عورت چھڑ کے ایک بیوی چھڑ کے آئے گا اگر کٹ میری راہ دے اندر جائے گا میں نو رب کون کہے گا میں تینو 72 جنت دیا او بیویا عطا نہ کرا جنات دے بارے قرآن اندازے حور مقصوراتم فی الخیال جو خیمیہ دے اندر موجود نے کعبہ دے رب دی قسمیں جو کٹ گئے کامیاب نے جو غازی بن گئے وہ بھی کامیاب نے آپ تے جلابیب ہے کدھر میں نو یاد آیا میدان احد امام نے کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام میدان احد میرے پیغمبر دے خامد دوالے کافرانے ہم جو کہرا پالے آوے آقا علیہ السلام فرماندے نے کون ہے جڑا میری جام دے پیرا دوے گا میری جام دا پیرے دار بنے گا وہ کھڑے ہوئے نے تے پیغمبر دے صحابہ اگر جانا دین والے نے میرے مصطفیٰ دے صحابہ میرے پیغمبر دا پہلا یا حضرت سعد کو رضی اللہ تعالیٰ عنہ حضرت سعد کرے گوئے نے فرمایا لبیک یا
رسول اللہ سونے محبوبہ میں حاضر آقا علیہ السلام نے فرمایا کون ہے جرا میری جان دا پہرے دار بن کے کھڑا ہوئے گا ایک کمزور جہا صحابی ہے بدن بڑا کمزور ہے ماری جی جان ہے جدا نام زیاد بن سکن ہے میرے نبی دا یار کھڑا ہویا فرمایا اللہ دے نبی جی میں تو اڈی جان دا پیرا دوانگا میرے پیغمبر نے فرمایا کون ہے جرا میری جان دا پیرا دوے گا حضرت زیاد تر پٹ دینے فرمایا اللہ دے نبی جی میری جان والناوے کو میرے بدن والناوے کو سونے محبوبہ جب تک زیاد دے بدن اندر جان روے گی دشمنان اسلام دا تیر نہیں لگے گا اللہ پاک دی قسمیں ہم جو ساد کھڑے نے ہم جو زیادی بنے سکن کھڑے نے ہم جو کافر تیر چلا رہے نے میرا ساد بھی تیر چلا رہے ہیں حقا ساد نو ہم جو تیر پکرا رہے نے پکران والے دے خبتان دا کہ آگ کہنا میں چلان والے دے مقدران دا میں کہ آگ کہنا کعبہ دے رب دی قسمیں ابو بکر نے فرمایا سونیا میرے ماں پہ قربان عمر بولے فرمایا سونیا میرے ماں پہ قربان عثمان بولے سونیا میرے ماں پہ قربان علی بولے سونیا میرے ماں پہ قربان واساد قربان جاوا ہمنا تیر چلایا میرے سعد نے اللہ دے نبی نے اپنا سر اٹھایا صاحب دے کندیاں تے رکھیا حضرت سعد فرماندے نے اللہ دے نبی جی اپنا سر نہ اٹھاو کدھر ایسا نہ ہووے دشمن دا تیر آوے سونیا تواڈی پچھانی تے لگ جائے میں گوارا نہیں کردا صاحب تیر چلا رہے نے آقا فرماندے نے خدا کا ابھی ہے و امی ہے یا صادق آقا فرماندے نے سعد ایڈا سونا لڑنا پیا تیرے تو میرے ماں پہ قربان ہو جان سعد پہ ہاریا ایڈا تیر چلا رہا ہے میرے ماں پہ تیرے تو قربان ہے اللہ پاک دی قسمیں انج تیر آ رہے نے زیادی بنے سکن اپنے بدن تے تیر کھا رہے نے میرے زیاد دے بدن تے لکھن والے آنے لکھے آوے او 86 زخم آئے نے کمزور جیا بدن ہے اللہ دے نبی دا یار زمین دے اوپر گر جاندہ ہے بے غوش ہو کے زمین تے گرے ساتھ حضرت زیادی بنے سکنو ہم جی یاران نے اٹھایا ہے لیکے خیمے وال جان لگ دینے فرمایا یارو میں نو خیمے وال نہ لجاو میں تے پیغمبر دے نال وعدہ کر چکے آوا اگر میرا آخری سان بھی نکلے گا تے محمد دے قدمہ چو نکلے گا اگر جان نکلے گی صلی اللہ علیہ وسلم حضرت زیاد نو میرے نبی دے قدمہ چو رکھے آگیا اللہ ذوالجلال دی قسم میرے پیغمبر نے ہمج کر کے ہاتھ رکھے ہیں فرمایا محبوبہ اپنا ہاتھ اٹھا لو اج جاندے اپنے چہرے دا دیداری کر لیندے ہو اللہ دے نبی دے یار تے ملک الموت آیا ہے ہنج چٹکا لگے ہے سر گود دے اندرو قدمہ زیاد دا پہنچ جاندہ وے اللہ ذوالجلال دے حکم نال حضرت زیاد دی روح پرواز کر جاندی ہے جامع شہادت پا جاندے نے پھر کہن والا انداوے اور نکل جائے جا میری ان کے قدموں کے نیچے یہی ہے آرزو یہی ہے تمنا میری اللہ ذوالجلال دی قسم ہے پھر کہن والا
والا داوے میں نے ہر گلستا میں جا کر ہر گل کو دیکھا نہ تیری سے رنگت نہ تیری سے بوغت او کون سا نبی دے صحابہ جنہ جانا دتیاں نے کائنات دا رب راضی ہو جاوے دین اسلام نو اللہ عزتاں تا کر دوے دین اسلام دا رب کائنات دا پھلیرا کر دوے ہاتھ زیاد کدرے میں نو یاد آیا حضرت حنظلہ کہہ دیو رضی اللہ تعالی عنہ حضرت حنظلہ لردیا پہلی رات دا دلہاوے اجے میرے حنظلہ دا نکاح ہویا اجے پہلی رات دا دلہاوے اجے حنظلہ دا ولیمہ بھی نہیں جگ ہویا وہ اپنیاں شادیاں دے اوپر باجے بجانے والوں اپنیاں شادیاں دے اوپر کنجریاں دا ناچ گانے والوں کنجریاں دیا تمالا پوا کے اللہ تے اللہ دے رسول دے دین دا مذاق اڈان والیا جوانا تیریا جوانیاں تے شادیاں اللہ دیا ناراضگیاں دا سبب بنیا نظر آیا واہ حنظلہ میں تیرے ایمان تو جگ قربان کرا حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ دی اجے شادی ہوئی ہے تے حنظلہ دے کن دے اندر پہلی رات تے آواز آیا نے حیا الجہاد حنظلہ ادھر بیوی دا پیغام ہے حنظلہ ادھر بیوی دیا محبتاں نے حنظلہ ادھر کائنات دے رب دا پیغام ہے حنظلہ ادھر بیوی دا پیاری ادھر رب دا پیار ہے حنظلہ ادھر ایک بیوی محبت دیا کرنا برچھا رہی ہے ایک بیوی محبت ناز و نیاز کر رہی ہے ایک بیوی حنظلہ انتظار پہ کر دیئے حنظلہ ادھر بدتر ہو رہا تیرا انسقبال اندر کھڑیانے واہ حنظلہ تیرے امام تو قربان جاوا آوازہ سنے حنظلہ نے غسل نہ کیتا میاں کیوں غسل نہ کیتا کدھر پیغمبر نے بلایا جان دیا حنظلہ کدھر دیر نہ ہو جاوے کعبہ دے رب دی قسم غسل بھی نہ کیتا حنظلہ میرے نبی دے قدمان دے اگے آگے سر چکا لے تے آندے نے محبوبہ حنظلہ غازر ہے اینا قدمان دے نالی میدان جنگ چاہنے لردیا حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ جامع شہادت پا گئے پہلی رات دی دلغن نو پتہ چل دے تیرا سہاگ لٹ گیا وے تیرا خامد جنتی حوران دا دلہا بن گیا چل دیا پردہ کر کے میدان دے اندر آ گئی ہے آ کے آندی اللہ دے نبی دی میں توانو ملنا چاہنیا ہے نبی دے یاروں مینو اپنے نبی دے کول تے لے کے چلو نا صحابہ فرماندے نے آن والی بی بی ہے ساڈا نبی غیر عورتاں دے نال ہم کلام ہوندے ساڈے نبی غیر عورتاں نال گلاں نہیں کر دے فرمایا نبی دے یاروں اج میں غیر بن کے میں تے نبی نال کچھ دل دیا گلاں کرن آیا کعبہ دے رب دی قسم او کیڑیاں عورتاں زننا جنہاں نے اپنیا جوانیاں پیغمبر دے نام تو قربان کی دیا او کیڑیاں ماواں جنہاں نے اپنے عظیم بچے اللہ دی راہ چ قربان کیتے نے ہم دیئے میں تے تواڈے نبی نال مل کے ہی رواں گی حضرت حنظلہ نو حضرت حنظلہ دی بیوی نو پیغمبر دے کول آن دی اجازت دیتی گئی ہے امام کائنات نے فرمایا
آن والی نو میرے تکر آنی دونا آکے آندی ہے محبوبہ تو انو تے نہیں پتا میں تے حنظلہ دی بیویا میرا خامد ہے میرے نالا زواجی معاملات حنظلہ نے گزارے نے سونیا محبوبہ تو انو تے پتا وے میرا اب جی نکاح ہویا ہے سونیا محبوبہ تو اڈی آواز کننا چپئیے تو اڈا پیغام حنظلہ نے سنیا وے میری محبت نو قربان کر کے سونیا تو اڈی بات تے لبے کہہ کے لڑ دیا آج میدان دے اندر شہید ہو گیا سونیا محبوبہ میرے خامد نے تے غسل نہ کیتا آقا فرماندے نے اے حنظلہ دیئے گھر والی ہے میں تینوں ایک گل دسوا تیرے خامد نو اجے ہونے ہی مینوں جبریل نے دسے آوے اللہ دے فرشتے آنے آکے آپ غسل دیتا تے تیرا خامد جنت دیا حورام دا مہمان بن کے آوے فرمایا تیرے خامد نو انہیں آکے اسمان نام دے ملکانے غسل دیتا پتہ چل دے شہیدان دا مقام ہے شہداء دا مرتبہ ہے اگر غسل نہ بھی دیتا جائے تد بھی کامیاب نے اگر کفن نہ بھی پہنایا جائے تد بھی کامیاب نے اگر جنازہ نہ بھی پڑھایا جائے تد بھی کامیاب نے اللہ فرماندے نے جدو نبی دے یار نبی دے ماننے والے جدو دین اسلام دی خاطر کٹ جانے والے میدان دے اندر اپنی جام دا قطرہ اپنے لہو دا قطرہ زمین دے اوپر بعد اندر گرد ہے میں اسمانہ دا رب پہلے اعلان کر دینا غفر لہو ما تقدم من ذنبی جا جا میں صغیرہ معاف کیتے میں کبیرہ معاف کیتے میں چھوٹے بڑے گناہ معاف کیتے فرمایا اگر لڑدیا غازی بن کے آ جائے اللہ فرماندے نے اسی تدوی عزت نال مرتبے دے نال بلند کیتا آج دا جوان آمدے میں فلسطین دے بارے حکمران آمدے نے آواز اٹھا مانگے کدھرے ساڑھے اوپر بمب نہ گر جائے کدھرے ساڑھے اوپر امریکہ دا طوفان نہ گر جائے کا بات ہے رب دی قسمیں ہونا جانا دیم تو دریز کیتا اور گج کے بولو ہونا جانا دیم تو پرہیز کیتا نہیں کیتا ہوتے پہلی رات دا دلہا کٹ گیا وے میرے پیغمبر نے فرمایا حضرت ابو ہریرہ فرماندے نے میں اپنے پیغمبر نو کہندیا سنیا ہے سبحان پیارے رضی اللہ تعالی عنہ نو میرے پیغمبر نے فرمایا ہے سبحان وہ وقت کیسا ہوئے گا جدو دشمنان اسلام جدو سارے یہودی جدو سارے کافر اس قدر تہاڈے قتل دا ارادہ کرن گے جمیں میزبان نو میخانے دے اوپر دعوت دتی جاندی ہے فرمایا محبوبہ جدو یہود و نصارہ کٹھیا ہو کے اس قدر پروٹوکول کرن گے پروٹو کنڈا کرن گے کہ آ مسلمانان دی تعداد کم ہوئے گی فرمایا لا مسلمان کثرت نال ہون گے فرمایا محبوبہ پھر یہودی کافر مسلمانان دے قتل دا ارادہ کس قدر کیوں اتنا مضبوطی دے نال کیوں کرم گے میرے پیغمبر نے فرمایا مسلمان تے کثرت نال ہون گے لیکن انہاں دے دلان دے اندرو جہاد دا نغمہ جہاد دا آوازہ نکل جائے گا دنیا دا پیار دل چ پہ جائے گا انہاں نو موت کولو ڈر آئے گا دنیا محبوب کرم گے فرمایا اس وقت کافر غالب آن گے میرے مصطفیٰ دا کیا غلط ہو سکدا میرے پیغمبر نے جو کہہ دیتا ہوئے غلط نہیں ہو سکتا اللہ پاک دی قسمیں حضرت خالد بن ولید ملک الموت آیا خالد بستر تے ہوئے فرمایا اللہ میں امت مسلمانوں پیغام دینا چاہنا
جو میدان جہاد کو لو ڈر دے لے جو کفار دی اکھ اندر اکھ پا کے گل کرم تو گھبرا جم دے نے فرمایا میں امت مسلمانوں پیغام دینا چاہنا وا اگر میدان اندر موت آنی ہوندی اگر تلوار موت دا مقدر بندہ خالد بن ولید دا بندہ حضرت خالد فرماندے نے میں نبی دے نال کفار اندروں آ کے اسلام دی مخالفت بھی صحابہ دے نال لڑیا فرمایا وقت آیا اسلام قبول کر کے میں ساری زندگی کافران دے نال میدان چ لڑیا میدان احد لڑیا میدان بدر لڑیا بڑے بڑے مار کے لڑے حضرت خالد کون ہے جنہاں نے میدان احد اندر پچھوں دی صحابہ تے حملہ کیتا جدوں میرے خالد نے اسلام قبول کیتا خالد دی تلوار ٹوٹ جایا کر دی اتنا بہادر اتنا مرد قلندر ہے فرمایا امت مسلمانوں پیغام دے کے جانا چاہنا اگر چل دیا تلوارا موت دا مقدر بند دیا خالد اج بستر تے موت نو ملدا نا اگر چل دے نیزے ہم دے تھلے چل دے تیر ہم دے تھلے موت آنی ہوندی اج خالد نو بستر تے موت نام دی فرمایا اگر شہادت حاصل ہوندی ہے اللہ دی رحمت نال اللہ شہداء نو چن لیندہ ہوئے اپنے فضل و کرم دی وجہ دے نال اج مسلمان تو اسرائیل دی اکھاں چ اکھاں پا کے بات نہیں کردا کوئی جیو نیوز دے کوئی ایسپریکس دے اوپر اخبارات دے ذریعے کوئی چینل دے ذریعے اپنا پیغام دیندا ہم ایسی آواز اٹھا رہے ہاں کا بات دے رب دی قسمیں تو نہ آواز اٹھائی جتنا نے آوازہ بلند کیتا انہاں جاننا دتیا جاننا دا نظرانہ دیتا تیرے سیاسی بیانہ نو میں کیا کرا چل میں من لینا تو فلسطین دے شہداء واسطے نہیں بول سکدا چل بول پھر مسجد اقصی واسطے بولنا جس مقصد مسجد اقصی واسطے میرا عمر بولیا میرا عمر میدان اندر آکے یہودیہ کو لو فتح حاصل کی تھی اللہ دی قسمیں اج تو نہیں بول دا کیری مسجد اقصی جتھے آدم نے امام نبی دے پیچھے نماز پڑھی کیری مسجد اقصی جتھے پیارے نو نے رکوع کیتا کیری مسجد اقصی جتھے پیارے موسیٰ نے اللہ دے سامنے سجدہ کیتا کیری مسجد اقصی جتھے 1,24,000 انبیاء نے میرے مصطفیٰ دے پیچھے نماز پڑھی معراج دی رات دے میرا پیغمبر جس مسجد دا امام بن جاوے جو قبلہ اول کہلواوے بولنا ایٹمی طاقت چلا چلا کے تجربے نہ کر میں تیرے تجربے آنو کیا کرا جدو تیرا تجربہ فلسطین واسطے نہیں چلیا جدو تیرا مزال انہا مظلومہ واسطے نہیں چلیا انشاءاللہ وقت قریب ہے کوئی نہ بولے کوئی نہ مدد کرے انشاءاللہ مظلومہ دا رب حامیو ناصر ہویا کر دے رب مددہ کریا کر دے اور وقت قریب ہے انشاءاللہ اسرائیل مٹ جائے گا مسجد اقصی آزاد ہو کے رہے گی آنکھو انشاءاللہ مسجد اقصی انشاءاللہ آزاد ہو کے رہے گی کعبہ دے رب دی قسمیں میں ببالے توہل کوا گا کوئی آمدہ وے ہسی نہیں بول سکتے امریکہ دا ڈر ہے ہسی نہیں بول سکتے ڈالر بند ہو جائے گا پٹرول بند ہو جائے گا عیشت ڈون ہو جائے گی ہائے ہائے تینوں فکر لگیا تے ڈالر دا تینوں فکر لگیا تے پٹرول دا تینوں فکر لگیا امریکہ دی ناراضگی دا اور ڈر رب کو لو جدو اللہ ناراض ہو جائے گا پھر مہر کا کم نہیں آئے گا جدو رب ناراض ہو جائے گا اسرائیل کم نہیں آئے گا جنہ صحابہ نے
کلمہ پڑھیا وہ 313 میدان چترے اللہ 5000 دا لشکر اسمان تو فرشتیاں دا کلیا اور نبی دے صحابہ کم تعداد اندر اسلام نو غالب کرن والے اسلام دا جھنڈا لہران والے ایک عورت دا یہودی جوان نے دوپٹہ اتاریا میرے نبی نو پتہ چلیا آقا نے فرمایا انہاں دے نال جہاد کیتا جائے فلسطین اندر او جوانا ہون جہاد فرض نہیں کدوں ہوئے گا اگر ہون مزال نہیں چلانا کدوں چلے گا ایٹمی طاقت دا مظاہرہ ہون نہیں کرنا کدوں کیتا جائے گا کعبہ دے رب دی قسم انشاءاللہ وقت دور نہیں جدو رب دا عیسیٰ آئے گا انشاءاللہ بیت المقدس بھی آزاد ہو کے رہے گا امریکہ بھی تباہ ہوئے گا کیوں ہوئے گا اللہ فرماندے نے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ اگر انشاءاللہ ساری دنیا تے غالب آنا تے لا الہ الا اللہ دا چندان ہے انشاءاللہ امریکہ مٹ جائے گا اسرائیل مٹ جائے گا اسلام کل بھی زندہ باد سی آج بھی بولو ہسی انشاءاللہ انہا فلسطین واسطے اپنی جانا اپنا مال دین واسطے تیار ہو انشاءاللہ ہسی تیار ہاں کوئی پابندی لگاوے انہا واسطے آواز نہیں اٹھانی ریلی نہیں کڑنی میں اگر ظلم دے خلاف بولنا ظلم دے خلاف بولنا گناہ ہے میرا مصطفیٰ بولے اگر ظلم دے خلاف بولنا گناہ ہے میرے صدیق بولے اگر ظلم دے خلاف آواز اٹھانا جرم ہے میں مجرم ہی صحیح اگر ظلم دے خلاف اعلان جہاد کرنا جرم ہے میں مجرم ہی صحیح لگا حد کری پنچا جیل اندر کوئی پرواہ نہیں انشاءاللہ قیداں چ رہ کے کہا گئے عالمی کفر مٹ جائے گا جو کفار کو لو ڈر جائے او مومن ہو سکدا ایمان نال بول جرت نال بول اور جرنا لے سن لوے کرنا لے سن لوے حکمران لے سن لوے اللہ وے سن لوے ادنا وے سن لوے جدے دل اندر عالمی کفر دا یا امریکہ دا اسرائیل دا ڈر ہوئے او مسلمان ہو سکدا مسلمان دا تے مانا مسلمان دا تے اعلان یہ بے لوگو اللہ دی ذات دے سوا اس دل اندر کسے دی قوت دا ڈر ہو سکدا تسی ڈر لے کے بہ گئے انہا لوگاں دا اللہ پاک دی قسمے ڈر رکھنا ہی تو اس رب کو لو رب دا رکھ نہیں ڈریا آدھے بادشاہ کو لو نہیں ڈریا ساریا طاقتاں دے مالی کو لو نہیں ڈریا جے ڈرم تے آیا ایک ہندو کو لو ڈر گیا جے ڈرم تے آیا ایک یہودی کو لو ڈر گیا جے ڈرم تے آیا ایک مجوسی تے نصرانیہ کو لو ڈر گیا انشاءاللہ حضرت اس جماعت دے یار ہاں اس جماعت دے وفادار ہاں جنہ 11,000 شہداء نے اپنی جانا دے نظرانے دے کے بھی امریکہ نو قبول نہ کیتا اسرائیل نو قبول نہ کیتا تشکیاں اڈائیا کفر دیا جی میں صحابہ نے ہم جے صحابہ دے یارہ نے انشاءاللہ ہسی انہا صحابہ لئی اپنے مسلمان بھائیاں لئی مر جاواں گے کٹ جاواں گے کعبہ دے رب دی قسم ہے کوئی ساڈی آواز نو دبا سکدا انشاءاللہ نہ کوئی دبا سکے آوے نہ کوئی دبا سکے گا کل بھی وہ جنتام دے حقدار سر اللہ میں ممبر رسول تے چڑھ کے دعا کرنا اللہ جو شہید ہو گئے جنہاں نے اپنی یا ماپیا نو حقم تو جدا ہوں دیا ویکھیا ہے اللہ انہاں نوجواناں نو صبر جمیل عطا فرما ہے اللہ
جو تیری راہ دے اندر کٹ گئے اللہ نہ دیا شہادتاں نو قبول فرما اے مولا کریم میں دعا کرنا جنہ بے ایمانہ نے مسلمانہ پہ ظلم دے پہاڑ ٹھائے اللہ نہ نو کائنات اندر حمد نشان عبرت بنا دے اللہ جی میں آج تکر فرعون بنیا پہ آوے کہو آمین اللہ امریکہ نو تباہ و برباد کر کے یہودیاں نو اللہ نشان عبرت بنا تیرے اگے مشکل نہیں تو تے ابرا نو اللہ ایک منٹ تو پہلے تباہ کروا دینا چڑیاں دے کولو تیرے اگے تے مشکل نہیں اللہ تو آپ تدبیر آمدہ مالی کہے اے مولا کریم ہونا مظلوم مالی اگر کوئی نہیں بول دا اللہ تو عرشان تے آپ ہی حامی و ناصر بن جا اللہ مددگار بن جا اللہ انہاں دا مددگار بن جا اے مولا کریم اپنی رحمت دے نال انہاں کائنات دے یہودیاں نو ایسا نشان عبرت بنا اللہ تاکہ رم دی دنیا تکر نشان عبرت بن جا تیرے دین اسلام وال کوئی میلی یک اٹھا کے اللہ ویکھم دی جرت نہ کرے اللہ کو لو دعا ہے جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ کو لو دعا ہے اللہ دل اندر صحابہ جیسا ایمان رکھنے دی توفیق عطا فرمائے انشاءاللہ سارے ساتھی وعدہ کرو جمعہ تو بعد انشاءاللہ فلسطین دے حق اندر اپنے پیارے شہداء دے حق اندر ریلی کڈا گے انشاءاللہ حسرور دے اوپر انہاں دے نال محبت دا اظہار کرانگے تیار ہونا انشاءاللہ سارے ساتھی تیار ہونا جائے گا تے کوئی نہیں نا انشاءاللہ ہاں انشاءاللہ باقی اللہ دی رحمت نال ریم دی خون دی کسر ریلی اندر انشاءاللہ میں بیان کرانگا ہمیں کوئی 10-15 منٹ دا خطاب ہوئے گا بس اس تو بعد انشاءاللہ جام چھوڑ جائے گی انہاں واسطے ٹھہرو گے نا 10-15 منٹ انشاءاللہ تیار ہونا انشاءاللہ کوئی لاکھ کوے ہسی گرفتار کرنا ہے ہسی تیار ہاں انشاءاللہ ہسی ظلم تو قبول کر لے تیار ہو بولو تیار سارے نہیں بولتے بولو تیار نہیں تیار انشاءاللہ ہونا واسطے وقت کیا ہے جاننا بھی دینیا پہ یاد دماں گے انشاءاللہ اللہ دی رحمت دے نال ہے جہاد رک نہیں سکدا میرے مصطفیٰ نے فرمایا نحن الذی بایعوا محمدن علی الجہاد ما بقینا ابدا قیامت تکر بقا رہن والا ہے اللہ کو لو دعائے اللہ عمل دی توفیق عطا فرمائے سارے ساتھی مسجد نال تامن کرے آجے بھائی منور کہہ رہے سن بل بہت زیادہ آیا ہے تھے سارے ساتھی تامن کتا کرو مسجد بہت زیادہ خراجات نے اللہ پاک تو اڑا دیتا ہے قبول فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین